وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العلي العظيم. لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. میاں ادب نال شوق نال پیار نال عزت نال عبادت نیت نال میٹھے محبوب دی ذات نے درود و سلام پڑھ لو. میری تقریر شروع ہو گئی. اس میٹھے محبوب دی ذات نے درود و سلام پڑھو. جڑے نبی دے چہرے دی واری آوے اللہ تعالیٰ قرآن کریم دے اندر ارشاد فرما چھوڑے والضحیٰ. جڑے نبی دے دندہ مبارک دیواری آوے اللہ تعالیٰ قرآن کریم دے اندر ارشاد فرما چھوڑے یاسین والقرآن الحکیم. تیرے دے میرے نبی دے ہوٹا دی مبارک دیواری آوے اللہ تعالیٰ قرآن کریم دے اندر ارشاد فرما چھوڑے وما ینطق عن الہویٰ. تیرے دے میرے نبی دے زلفہ مبارک دیواری آوے اللہ تعالیٰ قرآن کریم دے اندر ارشاد فرما چھوڑے واللیل اذا یغشا والنہار اذا تجلی. جڑے آدم نبی دا میلاد کتھے لکھو ہے نبی دا میلاد کتھے لکھو ہے. میں کہا سنے قرآن پڑھ صحیح سارا قرآن میرے نبی دی شان بیان کرنا بھی ہے. تیرا دے میرا نبی جڑے میرے زلفاں دے وچ تیل لاوے اللہ تعالیٰ قرآن کریم دے اندر ارشاد فرما چھوڑے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین. تیرے دے میرے نبی دے امامی شریف دیواری آوے تاج مبارک دیواری آوے اللہ تعالیٰ قرآن کریم دے اندر ارشاد فرما چھوڑے طه أنزلنا عليك القرآن لتشقى. تیرے دے میرے نبی دے ہتھا مبارک دیواری آوے اللہ تعالیٰ قرآن کریم دے اندر ارشاد فرما چھوڑے ید اللہ فوق ایدیہم. تیرے دے میرے نبی جیول کنکریاں سب جنا اللہ تعالیٰ قرآن کریم دے اندر ارشاد فرما چھوڑے وما رمیت اذ رمیت ولکن اللہ رمی. تیرے دے میرے نبی دے سینہ اقدس دیواری آوے میاں ایہو سینہ جڑے سینہ اقدس دوتے 6666 آیات مقدسہ اتری ہے 114 سورہ اتری ہے 30 سپارے نازل اس سینہ دیواری آوے اللہ تعالیٰ قرآن کریم دے اندر ارشاد فرما چھوڑن علم نشرح لک صدرک. تیرے دے میرے نبی دے گردن مبارک دیواری آوے کان مبارک دیواری آوے اللہ تعالیٰ قرآن کریم دے اندر ارشاد فرما چھوڑن علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک. تیرے دے میرے نبی دے قدم شریف دیواری آوے اللہ تعالیٰ قرآن کریم دے اندر ارشاد فرما چھوڑن لا اقسم بہذا البلد. تیرے دے میرے نبی دی سفر معراج دیواری آوے اللہ تعالیٰ قرآن کریم دے اندر ارشاد فرما چھوڑے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا. تیرے دے میرے نبی دی جبل رات نال ملاقات کرن دیواری آئیے اللہ تعالیٰ قرآن کریم دے اندر ارشاد فرمانے پہل فَكَانَ قَابَ قَوْسَيْنِ أَوْ أَدْنَىٰ فَأَوْحَىٰ إِلَىٰ عَبْدِهِ مَا
اوحا تیرے تے میرے نبی نے میرے صدر میرا تو واپسی ہوئی ہے اللہ تعالیٰ قرآن کریم دے اندر ارشاد فرما چھڑے والنجم اذا غوا ما ضل صاحبكم وما غوا آسونے نبی نے غلام تیرے تے میرے نبی نے جبل نور دیواری ہے اللہ تعالیٰ قرآن کریم دے اندر ارشاد فرما چھڑے قد جاءكم من الله نور وكتاب مبين تیرے تے میرے نبی دے دل مبارک دیواری ہے اللہ تعالیٰ قرآن کریم دے اندر ارشاد فرما چھڑے ما كذب الفؤاد ما رأى آسونے نبی دے غلام تیرا نبی بولے اللہ قرآن بنا چھوڑے تیرا نبی مسکراوے اللہ قرآن بنا چھوڑے تیرا نبی یارہ دے میں چھپاوے اللہ قرآن بنا چھوڑے تیرا نبی جہاد کا اعلان کرے اللہ قرآن بنا چھوڑے یا ایوہ النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم آسونے نبی دے غلام ہے سارا قرآن میرے حضور کی شان سے نبی ہے سارا قرآن میرے حضور کا میلاد کی تعریف کرے نبی ہے اللہ تعالیٰ دعا کو عمل کرن دے توفیق عطا فرماوے وما علینا